सौम्या कुमारी, माननीय मुख्यमंत्री जी अपने हाथों से नियुक्ति पत्र देके। नीलम, अभिरंजन। اوہ کہندے آ نا کہ جیہڑیاں حکومتاں ہوندیاں وا، ایہہ معاشرے دا چہرہ مہرا ہوندیاں وا، لیکن ہندوستان دے وچ بھارتی حکومت دی ذہنی پسماندگی اوس ویلے سامنے آئی جدوں بہار دے وزیر اعلیٰ نے اک عوامی تقریب دے وچ، جتھے لوکاں دا رش لگا ہویا، جدوں سٹیج تے آئی اک مسلمان ڈاکٹر، ڈاکٹر نصرت پروین دا نقاب کھچن دی کوشش کیتی تے اپنا غلیظ ہتھ جیہڑا نا اوہدے ول دوہرایا۔ تسیں ایہہ ذہن دے وچ رکھنا کہ 74 سالہ بہار دا وزیر اعظم کڈا ذہنی مریض ہوئے گا۔ نہ صرف ایہہ ذہنی مریض ہوئے گا، بلکہ اوتھے دی حکومت کڈی کو ذہنی مریض ہوئے گی، اوہدے ذہن دے وچ مسلماناں واسطے کنا کو گند ہوئے گا کہ جیہڑے بہار دے وزیر اعلیٰ نے اوہدے نقاب نوں ہتھ پا لیا۔ فیر میں ایہی کہواں گا کہ لکھ دی لعنت جناب تہاڈی 74 سالہ زندگی تے، تے جیہڑی باقی رہ گئی آ اوہدے اتے کروڑ دی لعنت، یعنی کہ لکھو کر لو، کروڑو کر لو، جنا بن گیا اوہ سارے دے اپر تیرے جمن توں لے کے تے تیرے مرن تک ساریاں لعنتاں میرے ولوں جناب تسیں قبول فرماؤ۔ اوس توں بعد کی ہویا؟ جدوں ساڈی مسلمان بہادر خاتون لگی چپیڑاں مارن واسطے، فیر سیکیورٹی نہ لیاندا نا، فیر بندا بندے دا پتر، تینوں اوہ دسدی کہ کداں مسلمان دی عزت نوں ہتھ پائی دا۔ فیر فٹافٹ سیکیورٹی آئی تے ساڈی مسلمان بہادر خاتون نوں سٹیج توں تھلے لاہیا۔ اچھا، فیر اوتھے the media ایڈا بے حس، اوہ وی ذہنی مریض ای اے میرے حساب دے نال۔ اوہناں نے کی کیتا؟ فٹافٹ کیمرے سائیڈ تے کر لئے کہ ایہہ منظر، ایہہ ساڈی گندی ذہنیت، ایہہ ساڈے ذہنی مریض نوں کتے عالمی میڈیا دے اپر یا عالمی سطح دے اپر نہ دکھایا جا سکے۔ لیکن فیر وی اک کلپ وائرل ہو گیا۔ کہندے نا، جدوں مقدراں دے وچ لعنت ہووے تے اوس لعنت نوں روک نہیں سکدا۔ ایہہ 74 سالہ ذہنی مریض، ذہنی مفلوج دے مقدراں دے وچ لعنت لکھی ہوئی سی تے لعنت مسلمان بہادر خاتون ڈاکٹر نصرت پروین ولوں لکھی ہوئی سی، جیہڑی مل گئی اور ملدی رہنی اے تا قیامت، جنی دیر تک ایہہ کلپ سوشل میڈیا تے رہنا وا۔ میرا خیال آ کہ ایہنے مر وی جانا نا، سڑ وی جانا وا، غرق وی ہو جانا وا، لیکن لعنتاں فیر وی ایہدے تے مسلسل پیندیاں رہنیاں وا، جنی دیر تک ایہہ کلپ سوشل میڈیا دے اپر چلدا رہنا وا۔ اچھا، اوتھے دے میڈیا نوں وی اک عادت پئی ہوئی آ کہ روز اپنی بے عزتی کروانا۔ جدوں پاکستان نے گھر جا کے لتر پھیریا سیگا، جہاز سٹے سیگے، اودوں جناب عالی عالمی سطح دے اپر ایہناں نے اپنا فیر مذاق بنوایا۔ لیکن ایہناں نوں عادت آ ہر 2 کو مہینے بعد نا ذلیل ہونا، تے فیر ذلیل ہو رہے آ۔ ہن کی کیتا جی؟ اک رپورٹر صاحب مائیک پھڑدے آ، جا کے اک پارلیمنٹ دے رکن کولوں، میں تہانوں دسیا وا کہ اک نمائندہ گندا نہیں ہیگا، تقریباً حکومت ای ساری گندی اے نا۔ اوہ مائیک جیہا پھڑدا وا، اک پارلیمنٹ دے رکن کول جاندا وا، اوہنوں جا کے پچھدا وا، "کی کہوو گے جی ایس حوالے دے نال جو ہویا وا؟" اوہ کوئی ایڈا لعنتی، ایڈا ذہنی مریض، ایہدے اپر وی تقریباً لعنت پا دیو، جنی کو پچھوں بچدی اے نا، اوہ ساری ایتھے پا دیو۔ کہندا، "نقاب نوں تاں ہتھ پایا وا، ہور کتے ہتھ تاں نہیں پا لیا؟ توں ہور کتے ہتھ پا کے تاں ویکھ، مسلمان تیرے ورگے بندے نوں چیر کے نہ رکھ دین۔" تے گل ہوئی، توں تاں لکدا پھرنا ہندوستان دے وچ، توں باہر آئیں، تینوں اگلے اینا کو چیرن گے کہ تینوں لگ پتا جائے گا۔ کہہ رہیا وا، "تو کیا ہوا، اگر کسی نے ہاتھ ڈال لیا تو، کسی اور جگہ ہاتھ ڈال لیتا تو کیا ہوتا؟" بھئی فٹے منہ تیرے تے۔ بہت شکریہ۔